لام لگ آکھے آکھن والیاں دے پیچھے لگ ٹرنا گام گام چنگا کر کے اج بھی اجیا ہن نالوں گھر بیٹھنا نال آرام چنگا میں تے کچھ بھی نہیں تو تے تیرا انعام چنگا چنگا سو جلال جہان تے آخر ہویا جتا اخیر انجام چنگا ہاں جی اس نال ہی کافی میری سرکار